از سینہ محباں آمد چو تیز نالا رفتت بلند سگرا ادی ساز بے نوائی در اختیار داری خواہی چو جان عاشق لبیک گفتہ آید چو تو خنجرہ دعائی ایسے عاشق تے عارف حال پنجابی چو نہ شیرے کدی سونا تو غطا میں پھٹے ہویاں نو پھٹ جاویں زخم تے ملم مت لاویں زخم مینوں سکھایا ہے ونج پیر کولو رب منگ میں چلو چلو نہیں سیو چلو چلو پیر کول بندہ رب واسطے گیا میرے دادا مرشد کول گئے نا جس وقت انہاں فرمایا عالم ہاں حافظ بھی ہاں فرمایا سائیں کی میں آئے ہوئے آنکھیں لگے کہ سرکار رب واسطے ہیں فرمایا اساں کو لوگ آندے بیاہ نہیں ہویا دعا کریں شادی ہو بنیا سادے کو لوگ آندے بھئی بوئیں جیڑی او دا رولا بنے ہوئے معاملہ حل ہو جاوے فلانا کیس ہے او دے وچ رہائی ہو جاوے تو آنا میں رب واسطے آیا انہاں ہاتھ باندھے انہاں کہ سونا جو دنیا دی کسی شے دی لوڑ ہوندی نا تے کسی دنیا دار دے بوئے تے بنیا تیرے کول خدا دی دس پئی ہوں اس واسطے تیرے بوئے تے آیا بس اللہ تعالیٰ دا فقیر ہاں موج چاہ گئے کھڑے ہو گئے حد کے چسینہ کان لایا فرمانا کہ سارے کوڑے سارے کو تو ہے ہی رب ہو حضرت سارے دادا مرشدون حضرت سائیں کتب پاک اپنے پیر دی بارگاہ استغاثہ کرنے فرمانے کتب شاہ ہے نت سوالی نہیں لائق غلامن خالی راہ شاہ چراغ ہے مرشد عالی کرنی نام دی یار وفائیے سائیں بخشو شوق الہی سائیں بخشو شوق الہی درویشی دا جو طریق ہے نا یہ دوئی سب تو وڈی گن شوق ہے پیر کو گئے سائیں بخشو شوق الہی میرے دادا صاحب رحمت اللہ علیہ ایک دن بیٹھے ہوتے کسی آکے کسی خدا دا نہ ہی پوچھیا دے فرمان لگے ہیک پوچھیا ہے پر او مجذوب ہوتی ایک پوچھیا ایک پوچھیا مجذوب ہوتی فرمایا کی میں ایک دن بیٹھی ہوں اپنی کیفیت دے جو ایک پٹواری ایسی واسو وستانے دا وہ آیا تھے اس نے آکھیا بے حافظ صاحب سنے ہیں تو رب دکھانا فرمایا اجے میں دیکھ کیفیت بدل اسے دے شیرن طالباں میں یار دے دیدار دا عاشقاں میں زلف دا رخسار دا قبر ہووے یار دے کوچے دے وچ سایہ ہووے یار دی دیوار دا باغ جنت دی نہ مینوں غرض ہے آستاں کافی مینوں دلدار دا بخشا جان قربان کر جانان تو تاہو سے منظور اس دربار دا جتنے تک اے جان اس دے نا تو قربان نہیں کرے گا جتنے تک اپنی جان تو زیادہ اس دے نال محبت نہیں رکھے گا اتنے تک نہ دین مکمل ہو سکتا ہے نہ تیرا ایمان کامل نہ جب تک کٹ مروں میں خواجہ بطحا کی حرمت پر خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا